السلام علیکم جی، میرے سارے سنن والیو، پیارے پیاریو، جتھے وی ہے او، جیہڑے وی سانوں جنا وی کوئی پیار کردا یا نفرت کرن والیاں نوں میرے ولوں، کیوں اساں تے سب نوں السلام علیکم آکھنا۔ سارے ای جیندے رہو، وسدے رہو، خوش رہو۔ وارث صاحب نے ایتکاں آکھیا سی وی شوکت دے توں بڑا آکھے لگنا ایں، جیہڑا تینوں اوہ لفظ دیندا، اوہدے نظم وی لکھ لینا ایں تے اوہدے نا اوہ جیہڑا اوہدی تشریح وی کرنا اوہدے تے، تے میرے آکھے وی ایتکاں نا گدھی گیڑے دے کریں۔ تے شوکت دی منت کیتی اے وی ایتکاں وارث نوں خوش کر لئیے تے تیرے لفظ ایہدے ہے نیں ٹاواں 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 ٹلہ تے ریں ریں، ایہہ بعد چ کر لاں گے۔ اوہ میں ہن گدھی گیڑے دے متعلق دا اج دا نا مہر وارث دی فرمائش تے گدھی گیڑے، گدھی گیڑے کیہنوں آہندے نیں؟ ایہہ ساڈی گدھی گیڑے جدوں آ جاندا محاورہ وی گدھی گیڑے پا چھڈدے۔ ایہہ گدھی گیڑے پا چھڈدے، دا جتھے لگے لا چھڈدے، کی انور دساں ایہناں دی، ایہہ بلھے شاہ نچوا چھڈدے۔ راہ کدے نہ دسن راہیاں نوں، رب سائیاں چک سودائیاں نوں، خود غرضاں تے ہرجائیاں نوں۔ گدھی گیڑے کسے دا کم نہ کرنا، لارا رکھنا، سویرے شام کردیاں رہنا۔ ہن مینوں شوکت تاں اس گل توں پہلاں پچھدا سی پیا وی ایہہ جو گدھی اے، گدھی، ایہہ ساڈے نے اردو دا لفظ بن گیا، گدھی کیویں بن گیا؟ ہن ایہہ گدھی جیہڑی اے نا، ایہہ اپنے گدھے وی سددے نیں۔ ہن ساڈے جیہڑے جٹکے بندے نیں جھنگ والے، اوہ کھوتی نوں گدھے وی سددے نیں۔ اوہ کہندے گدھی بن کے، جو گدھی گیڑے بن گیا نا، ایہدا لفظ معنی گدھی گیڑے دا ایہہ بندا وی کم کسے دا نہ کرنا، پھیرے تے پھیرا لائی جانا۔ ہن شوکت نوں ہن گدھی کردا نا میں نا، اک ایتھے نیاز میڈیکل سٹور، اوتھے وی ظہیر، اوہدی آواز بڑی سریلی اے۔ اوہ نا سویرے اس طرح جیویں ہن میں کوشش کرنا، سویرے سویرے میں نا میڈیکل سٹور کھول کے ذکر کردا تے میاں محمد بخش دا کلام پڑھدا۔ اوہ پڑھن ڈیا سی، کوئی گدھی کوئی کھنڈا بولی، کوئی گدھی کوئی کھنڈا بولی، تے میں اکھ نوٹ کتورا، جے توں کرم کریں تے مولا، میں پورے دا پورا۔ اوہ مینوں کر کے نا تے مینوں پچھدا اے، آن کے اوہ میرے کول پڑھدا اے، اوہ یونیورسٹی چ وی ظہیر پڑھدا رہیا۔ اوہ مینوں پچھدا اے وی آہ جیہڑا گدھی تے کھنڈا تے کتورا، ہن اوہنوں نہیں سی پتا، جیویں ہن ایہنے گدھی گیڑے آکھیا۔ اوہ گدھی ہوندا کتا۔ اوہ آہندا، میاں محمد بخش دا شعر اے، ویکھو نا ایڈے مینوں اوہ جیویں اوہ کسے آکھیا وی بازاری آ گیا، تینوں دسدے نا بازاری آ گیا۔ ہن ایڈا وڈا مبلغ اے، ایہہ ساڈے زبان دے لفظ نیں، اوہنے ہن اوہ کتیاں دی تشبیہ دتی اے۔ ہن اوہنے آکھیا وی گدھی، گدھی ہوندا پٹھان والا کتا جیہدی ایڈی ایڈی جت ہوندی اے۔ صحیح۔ کھنڈا ہوندا بالکل چھوٹا، بولی کتا ہوندا جیہڑے لڑائی والے ہوندے نیں، فائٹر بڑے بڑے وڈے۔ ہن اوہ جا کے آہندا وی نہ تے میں گدھی آں، نہ میں ہے جے کھنڈا چھوٹا، نہ میں بولی آں، میں تے اوہ کتورا واں وی 10-12 دن جدوں کتورے پیدا ہوندے نا نکے، آہ پپی جیہے، ایہہ اکھاں نہیں کھولدے۔ میں اکھ نوٹ کتورا، میں اوہ آں اوہناں دے حساب نال دوجیاں لوکاں دے، دوجیاں شاعراں دے مقابلے چ، جیویں میں وی آہنا دوجے سارے پنجابی دی سیوا کردے، اسیں سب توں ماڑے آں، پر اسیں نال حصہ اوہناں دے رلائی جاندے آں، میں تے شوکت ماڑا موٹا۔ اوہ آہندا وی دوجے بھاویں وڈے وڈے نیں، ہے نیں، تے میرے تے انج جیویں اک کتورا اوہ اے یا اوہ چھوٹا پپی جیہنے اکھاں وی نہیں کھولیاں۔ ایہہ اوہ فیر مینوں دسیا وی اوہ مینوں آہندا گدھی اے وچ، گدھی کاہدی اے؟ ایہہ گدی نشین ہوندے نیں، گدی تے بیٹھا اے۔ کیہڑی شے دی گدی اے؟ کاٹھ دی گدی اے یا اوہ گدی پیراں دی اے جیہڑی گدی تے بہندے نیں؟ اوہ میرے توں پچھدا رہیا۔ میں کہیا بچہ ایہہ نہیں، اوہنے میاں محمد بخش آکھیا وی گدھی کتا وڈا سارا ہوندا اے۔ ٹھیک اے۔ کھنڈا نکا جیہا ہوندا اے، بولی سب توں زیادہ وڈا ہوندا اے تے میں اوہناں دے مقابلے چ، آہندا لوکاں دے مقابلے اوہدے وچ اوہنے استعارے دا استعمال کیتا اے۔ جی، جی۔ تشبیہ وی نہیں دسی۔ تشبیہ شوکت استعارے چ ہوندا، تشبیہ آہندا میں اوہدے ورگا۔ جدوں اوہنے ہے نا میں کھنڈا، ایہدا مطلب میں اوہ ای آں، استعارے دا استعمال اے۔ ایہہ شاعری دی خوبی ہوندی اے۔ جی۔ تے جے اللہ دی رحمت ہو جائے تاں اوہ جیہڑا کھنڈا نا، جیہنے اکھاں وی نہیں کھولیاں، اکھ نوٹ، اوہ ساری دنیا تے حاوی ہو سکدا۔ ہن شوکت مینوں گل ہو گئی، اج دے دسیا گیا وی امریکہ آکھیا تساں بمب چلا دینا۔ جی۔ میں ہن گل دے نال گل کرنے آں، امریکہ سانوں تڑی دین ڈیا، جے ساڈے نال اللہ ہے تے امریکہ سانوں مار دے گا؟ میرا اوہ جیہڑا اے فار علی توں معذرت کردے ہوئے کہ اوہ ناراض وی ہو جاندا، آہندا اے یوتھیا پن وچوں نکلدا، مینوں کسے نال نہیں۔ مینوں صرف میں تے اوہ منن والا اوہناں دا، حضرت امام حسین دے منن والیاں چوں آں، حضرت علی دے یا نبی پاک دی امت چوں آں۔ جے سانوں، اوہ آہندا بمب جی تہاڈے کول حفاظت نہیں ہونی۔ امریکہ ایہو نا اج دی خبر جے، اج الیکشن وی ہون ڈیا تے سارے ملک نوں لایا وی سانوں نا، سانوں گدھی گیڑے پایا۔ گل تے ہو رہی سی گدھی گیڑے دی۔ سانوں جا ہن ویکھو تیل کنا، جیہڑے ساڈا اوہ ادارہ، اوہنے اوہناں نوں آکھیا وی تیل گھٹ کرو، تے آہندے نیں نہیں کرنا، سانوں اودھروں پیسے نہیں لبھے۔ صحیح۔ عوام دا خون ای نچوڑدے نیں۔ جی، بالکل۔ سانوں ایہناں لارا لایا، گدھی گیڑے پائی جاندا۔ الیکشن جو ہون ڈیا، جیہڑی پی ٹی I والیاں نے سانوں ووٹ دیو، اسیں تہاڈے لئی بڑا کجھ کراں گے۔ نون لیگ اپنی تھاں تے، فضل الرحمان نے اپنی تھاں تے، کرنا کسے وی کجھ نہیں۔ ایہہ جیہڑے آ نا اسیں اکھ نوٹ کتورے، ساڈے تے اللہ ساڈے نال ہویا تے سانوں کوئی چیز نہیں، ایہہ مار وی سہی، اسیں نہیں مردے ایہناں کولوں۔ تے ایہہ جیہڑا بندہ لاؤندا نا لارا گدھیڑا، ہن میں شوکت تینوں کجھ دناں توں میرا اوہ تے کارڈ والی میں اگے وی گل کیتی، بینک چ جانا، پنجاب بینک چ، اوہ جا کے کدی اگوں اردو بولدے نیں، کدی والدہ دا ناں پچھ لیندے نیں، سارا کجھ کر لے، تیرا شناختی کارڈ کی اے، اوہ A T M number, A T M number فیر وی بحال نہیں ہوندا۔ تے جے اک کول گیا نا اوتھے بینک دے وچ، تے اوہنے آکھیا اوہدے کول جا، اوہ کارڈ نال، اوہدے کول گیا، اوہنے دوجے کول، اخیر تے آکھیا جی تیرا تے نمبر ہے، تیرا تے سب کجھ بحال اے، تینوں کجھ وی نہیں، جا۔ اوتھوں مینوں ٹرکا کے گھل دیندے نیں۔ ایہہ وی نہیں سوچدے۔ تے میں ساڈے نا، ساڈا بڑا پیارا اک، بڑا اوہدے نال پیار جیہا ہو گیا، اوہدی نظم وی لکھنی اے، بہت پیارا ساڈا ماسٹر بریندر سنگھ زخمی صاحب۔ میں اوہ سانوں نا، اوہدے میں کوئی جیہڑے اوہ رائے جیہے پڑھے نیں، تے اوہ ساڈے نال بڑا پیار کردا۔ میں اوہدے واسطے اوہناں دا وی اک چینل، سکھ چینل، اوہدے بڑے اپنے خالصتان واسطے کم کردے نیں۔ میں اوہناں نوں اک آہنا وی میں آہ جی سی یونیورسٹی اسیں کالج توں بعد بنائی، سانوں اوہناں آکھیا وی آہ تہانوں اینے کم، سب بڑا کجھ ملن گے، تے جدوں بن گئی سانوں اوہناں نے وچوں جی کڈھ دتا۔ اوتھے اوہ بندے آ گئے نیں جنہاں نے کدی، مثلاً نام نہ آ جائے، جنہاں دے سفارشی سارے، سانوں گورنمنٹ نے سانوں اوہناں لاہ گوٹھے دتا سی۔ فیر ایہہ جیہڑا اسیں پاک لوکاں نے پاکستان بنا لیا، پاک لوکاں پاکستان بنا لیا تے ایتھے پاک آن کے ویکھ لو وی ایتھے کوئی ایتھوں جا کے پاکاں والی گل، جھوٹ ہر بندہ بولے، گدھیگڑے سانوں پایا۔ ساڈے شاکر شجاع آبادی نے نہیں سی آکھیا وی اوہ سانوں، اوہ آکھ دیندے وی ایتھے کوئی نہ، منافقت اے۔ اے پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا دیوو۔ اے پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا دیوو، نہیں تاں ایہہ نام جیں رکھیا اے ناں اوہکوں ولا دیوو۔ کسے ناں کیڈا سوہنا، پاک لوک۔ جی، جی۔ تے سانوں تے نہیں آ، شوکت نوں کتے نظری آئے تے مینوں دسے وی میں تن ویلے جھک کے سلام کراں آ پا کے۔ کسے پٹواری نال، تحصیلدار نال، کسے سکول والے نال چلا جاؤ۔ آہ روز ویلی اے سکول، اوتھے جا کے 1.25 روپئیے دا آؤندا منہ نوں چڑھن والا ماسک۔ اوہ جدن کتے بچہ بھل کے نہ جائے، اوہ لے جائے، اوہ 10 روپئیے لیندے نیں۔ چلو 1.25 روپئیے دا 5 روپئیے لے لین۔ اوہ جا کے ایتھے جیہڑی پاک والی گل اے نا، اوہ سانوں تے نظر نہیں آئی۔ تے میں اوہ اپنے جیہڑے سردار بھرا نیں، اللہ اوہناں نوں خالصتان دے دیوے۔ جے اوہناں دے کول اوہناں خالصتان بنا لیا تے خالص اوہناں نوں لبھا ای کوئی نہ، بناؤن والے تے مر جان گے۔ اوہ مگروں ایہو جیہا جیہڑے خلاف، پاکستان دے جیہڑے خلاف سن نا، اوہو ای ہن پاکستان دے مامے بنے۔ جیہڑے پاکستان بناؤن چ راضی نہیں سن، اوہناں نے ہن پاکستان اوہ قابو کیتا اے۔ اوہ ہن پاکستان دے اتے چڑھے نیں۔ سارے ویکھ لو، فضل الرحمان یا اوہدی پارٹی، اوہ سارے پاکستان دے خلاف سن۔ اوہ لوک جیہڑے انگریزاں دے ہے سن، جنہاں نے زمیناں لئیاں۔ ہن ایتھے ویکھو نا، ایہہ گل تے گدھیگڑے دی سی نا۔ جی، جی۔ گدھیگڑے سانوں ایتھے پایا سا، ساڈا احمد خان، راجہ احمد خان کھرل، اوہنوں اوہدے نال منافقت جے نہ کردا سرفراز جیہڑا نا کھرل، اوہ نہ کردا نا، اوہناں دے مربعے لے لئے ہون گے تے پنجاب وچ تے انگریزاں نوں راجہ احمد خان کھرل وڑن ای نہیں سی دینا۔ اس لئی میں ایہہ نا گدھیگڑے، گل تے گدھیگڑے توں تے فیر چلو بڈھا بندہ جے کوئی ودھ کر لواں تے معاف کر دیا کرو۔ گدھیگڑے مار جی، تساں ایہہ آکھیا گدھیگڑے کیہنوں آہندے نیں؟ جے میں ہن تہاڈے کول جنی واری گیا تہانوں فون وی کرنا۔ فیصل آباد ایتھوں 23، 24، 25 کلومیٹر مینوں جانا پیندا، اوہ بینک والے ٹرکا کے گھل دیندے نیں، اوہناں مینوں گدھیگڑے پایا۔ ڈاکٹر جیہڑا اے، اوہنے جا کے مریض نوں گدھی لئی رکھ ساڈے کول دوا۔ اوہ ایہہ نہیں آہندا وی اوہنوں جو ڈاکٹری تے اللہ نے دتی وی میں ایس بندے دے بچے دے نال کوئی صحیح کراں۔ پیراں نے مریداں نوں پایا گدھیگڑے، آہ لئی آؤ تہانوں منڈے دیاں گے۔ سارے پایا، ماسٹراں نے شاگرداں نوں پایا، ایتھے جا کے آہ نوکراں نے سانوں گدھیگڑے پایا جی۔ آہ جیہڑے نوکر نیں نا، ایہہ کم دو مجھاں پسما کے بیٹھے ہوندے جے۔ سویرے میں سویرے اج ایہناں نے میرے نال بری کار کیتی۔ اوہ گدھیگڑے اسیں رکھنے آں، پیسے ایہناں ایڈوانس لے جے۔ ایہہ سارے مالکاں نوں، مینوں آکھن گے بابا پھوڑا ٹٹ گئی، بابا ٹوکے جیہے توڑ چھڈے نیں وچ، وچ تن دیندے جے کوئی لکڑ لکڑ، ٹوکا توڑ دیندے، جا ٹوکا ہن سدھا کروا کے لے۔ بابا اج ہاں کئی دا پین بھن دتے۔ داتنیاں ویکھ لو، اوتھے جا کے تہانوں میں وکھاواں نا، ترے چار کھنگ نوں مار کے توڑ کے تے فیر راضی ہوندے نیں۔ بجلی خراب ہو جائے، ایہہ راضی رہندے جے۔ پانی ساڈا نہر سک جائے نا، ایہہ خوش ہوندے جے۔ تے فیر آن کے گھلائی رکھدے نیں جے۔ آہ ساڈا شوکت نہیں، ایہنوں مستریاں گدھیگڑے پایا جے۔ آہ ہن ایتھے میرے کول آیا سی، 15 دناں پچھوں آؤندا، مگروں آ گیا وی سانوں ہن آہ شے مک گئی، سیمنٹ کوئی نہیں۔ ایہنے مستری لائے نیں، اوہ مستریاں نے ایہنوں گدھیگڑے پایا۔ ہر بندے نے ہر بندے نوں گدھیگڑے پایا۔ تے ایہہ ہن گل میرا کہ شوکت گل لمی ہو گئی اے، پتہ نہیں مہار نوں گدھیگڑے دی سمجھ آئی اے کہ نہیں۔ مہار آلیاں وی گدھیگڑے پایا سب نوں، اوہ لوہا ویچدے نیں۔ اوہ جا کے اوہ جیہڑے لوہے والے نیں اوہناں نوں گدھیگڑے پائے موڑ۔ اچھا، ساڈے نا دکاندار، اوہناں دے گلے دے وچ پیسے سامنے پئے ہوندے نیں، تے جو سیلز مین آ جان پیسے دے، اوہنوں آہندے نیں، "پل توں ہو کے آ جا۔" اوہنوں گدی گیڑے پایا جنے پھیرے لائے۔ ایہہ نہیں سوچدے وی میں زندیاں رہنا ایتھے۔ ہر بندے نے ہر بندے نوں گدی گیڑے آیا، تے پاکستان دا تے ناں پاکستان توں علاوہ گدی گیڑے ای رکھ دتا جائے نا۔ ایہہ ٹھیک اے؟ او میرے خالصتان والیو بھراؤ، ایہہ پہلاں سوچ لیا جے، پاکستان اساں بنایا نا، تے ایتھے پاک بندہ لبھدا کوئی نہیں جے۔ اوہ میرے ہن ڈانگاں مارن والے آ جان گے کئی، وی تینوں نہیں دیدا۔ ہن اوہ ساڈا سپہ سالار اے، اوہ جو مرضی کری جاندا۔ اوہ جیہڑا اوہ کوئی کر لیندا نا، اوہ آہندا، "آ جا پترا توں اگے ہو۔" اوہ میرا جیہڑا نا اے فار علی جیہڑا نا، اوہ میرے نال ناراض اے۔ ہن اوہ اک ہور کر بیٹھا جو جیہڑا ہے نہیں اوہ سواتی جیہا، اوہ اعظم سواتی جیہا، اوہنوں پھڑ کے اوہ وی کر لے، لے توں وی رج لے جا کے، وی تینوں کیہنے آکھیا ایتھے جا کے۔ اوہنوں ہن گدی گیڑے اودھر نے پایا اے، کدی عدالتاں نے گدی گیڑے پایا وی تسیں فیصلہ کرو۔ اینا چر جو اوہناں نوں نہیں کردی، تے اینا چر اوہناں نے نواز شریف والیاں نوں کیوں ذلیل کیتا اے؟ رانے ثناء اللہ نوں کیوں ذلیل کیتا؟ اوہنوں چھڈ کے پراں مار دے۔ اک دیہاڑی دوجے دن اسیں ہوئے نا میرے رنگا بندہ کوئی، بس اکو دیہاڑی دے وچ پتہ لگ جاندا۔ میں شوکت آ تینوں نا 1 منٹ دے وچ میں گل مکا کے نا گدی گیڑے میں چھڈ دینا، سانوں کیویں پایا۔ اوہ نا ساڈے اک دیسی جیہی گل اے، ساڈے جج نہیں آ جیہڑے ڈیریاں تے گل ہوندی اے۔ اوہ اک سی منڈا، اک آکھے میرا تے اک آکھے میرا۔ اوہ جج چلا گیا، منڈا اک تے ماواں دو۔ اوہ پے گئیاں۔ ہن ایتھوں والے جج ہوندے نا، تے ایہناں کولوں ہونا نہیں سی 100 سال وی کیس۔ اوہدے کولوں ہویا نا، اوہ سیانے آکھیا، "لیاؤ، میں فیصلہ کر دینا۔" اوہنے اک سدیا، جیویں اوہ ساڈا اوہ ہے نہیں، اوہ ساڈا نوکر ایہو جیہا، اوہنوں لیا اوہ کہاڑا پھڑ کے جے برچھا، اوہنے ادھا وڈھ کے ایہنوں دے دیو، ادھا وڈھ کے اوہنوں دے دیو۔ اوہ جیہدا پتر سی، اوہنے آکھیا، "سارا ایہنوں دے دیو، میں نہیں لیندی۔" اوہنے ڈیرے آکھیا، اوہدا جے ایہدا ہوندا تے اوہنے آکھیا، "مینوں تے ادھا ای وڈھ کے دیو۔" ایہہ سارے گدی گیڑے نہیں، پتہ نہیں ماسٹر اوہنے وارث ساڈا جیہڑا، اوہ خوش ہوندا اے کہ نہیں۔ میں ایہدی لکھی اے نظم اک۔ شوکت، میں نظم وکھری پڑھاں کہ نال ای پڑھ دیاں؟ کوئی نہیں ایڈا چر لگنا، گدی گیڑے مار نوں وارث ہے نا، تینوں غصہ چڑھدا، تیرے میں چہرے توں ویکھ لینا۔ گدی گیڑے نا، وارث تینوں ماراں پایا گدی گیڑے۔ مار جی، وارث تینوں ماراں پایا گدی گیڑے، جس طرح مینوں یاراں پایا گدی گیڑے، جس طرح مینوں یاراں پایا گدی گیڑے، وارث تینوں ماراں پایا گدی گیڑے، جس طرح ماراں نوں تاں سمجھ آ گئی تے آ تینوں وی گئی جیہڑی گل میں کیتی اے۔ وارث تینوں ماراں پایا گدی گیڑے، جس طرح مینوں یاراں پایا گدی گیڑے، رانجھے نوں جیویں ہیر نے پایا گدی گیڑے، رانجھے نوں جیویں ہیر نے پایا گدی گیڑے، اونج مرید نوں پیر نے پایا گدی گیڑے، تے ڈاکٹر نے مریض نوں پایا گدی گیڑے، گامے نے کنیز نوں پایا، گامے نے غلام آ نا، غلام تے کنیز دا میں رکھیا جے تناظر۔ گامے نے کنیز نوں پایا گدی گیڑے، نوکر نے مالک نوں پایا گدی گیڑے، نیکی نے سالک، نیکی ہوندی اے نیک کم تے سالک نیکی کرن والا۔ نیکی نے سالک نوں پایا گدی گیڑے، لیڈر نے عوام نوں پایا گدی گیڑے، مے خواراں نے جام نوں پایا گدی گیڑے، مے خوار نے پین پوان والے۔ لیڈر نے عوام نوں پایا گدی گیڑے، مے خواراں نے جام نوں پایا گدی گیڑے، سساں نوں نونہواں نے پایا گدی گیڑے، نھیرے نوں لوواں نے پایا گدی گیڑے، بوواں نوں خوشبوواں پایا گدی گیڑے، سانھے نوں ایہہ گوہاں پایا گدی گیڑے۔ اوہ گوہ ہوندا جی اک سانھے دے ورگی ہوندی اے، اوہ گوہ کئی وچ کھا وی لیندے نیں۔ ایہہ سانھے نوں گوہاں نے پایا گدی گیڑے، پلساں نوں چوراں نے پایا گدی گیڑے، سب نوں رشوت خوراں پایا گدی گیڑے، گھوڑے نوں اسوار نے پایا۔ مار جی تہاڈے سوار نوں، سواراں تہاڈیاں گھوڑیاں نوں اج کل گدی گیڑے پایا جے، نیزہ بازی بڑی کردے نیں۔ گھوڑے نوں اسوار نے پایا گدی گیڑے، کھوتے نوں گھمیار نے پایا گدی گیڑے، دلبر نوں دلدار نے پایا گدی گیڑے، چھینے نوں اک کمہار نے پایا گدی گیڑے۔ اشوک چھینے نے ایہنوں گدی گیڑے پایا نیں۔ چھینے نوں اک کمہار نے پایا گدی گیڑے، فوج نوں سپہ سالار نے پایا گدی گیڑے، سر نوں ایہہ سردار نے پایا گدی گیڑے، سر نوں ایہہ سردار نے پایا گدی گیڑے، کلے نے دستار نوں پایا گدی گیڑے، پھل کلیاں نے ہار نوں پایا گدی گیڑے، سب نے انور سب نوں پایا گدی گیڑے، لگدا اے لوکاں رب نوں پایا گدی گیڑے۔ سب نے انور سب نوں پایا گدی گیڑے، لگدا اے لوکاں رب نوں پایا گدی گیڑے، لگدا اے لوکاں رب نوں پایا گدی گیڑے۔ مار وارث صاحب، ایہہ گدی گیڑے میں ایہدی تشریح کر دتی جے۔ اللہ تہاڈا بھلا کرے، پتہ نہیں تہانوں پسند آؤندی کہ نہیں۔ ایہدا گدی گیڑے جیہڑا فعلاً فعلاً تے ہے جے۔ رب نے پایا گدی۔ آہ شوکت نے بڑی سوہنی گل کیتی جے، میں ایہدی تصدیق کردا جاواں، ایہنے ٹائم دے تا، اوہ پایا نا۔ وارث تینوں ماہراں پایا، وارث تینوں ماہراں پایا گدھی گیڑے، چھ واری وارث تینوں ماہراں پایا گدھی گیڑے، فعلن، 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 فعلن۔ چھ واری فعلن کر لئیے نا، جس طرح مینوں یاراں پایا گدھی گیڑے، چھ واری کر لئیے نا، شوکت، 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 ایہہ بحر بن جاندی اے۔ وارث تینوں ماہراں پایا گدھی گیڑے، جس طرح مینوں یاراں پایا گدھی گیڑے۔ مہر صاحب، میں ایہدی نا تقطیع وی کر دتی جے، شاعری سکھن والیاں نوں ایہدے چوں شاید کوئی مدد مل جائے۔ اللہ تہاڈا سب دا، اللہ راکھا، سب دا رب بھلا کرے۔ تہانوں ساریاں نوں میرے ولوں سلام۔